کہندے نہیں نصیب وسائل حسین دے زندہ ضمیر لوگ ہیں قائل حسین دے زندہ ضمیر لوگ ہیں قائل حسین دے پہلے ازل قانون تے بعد ابد ہے حسین اگلی تے نہیں گنی دے فضائل حسین دے آ موت ویندی میں اگڑی کو یزید دے دربار بیبی پاک نے خطبہ دتے کیا خطبہ ہے سماعت سناؤ آ موت ویندی آ موت ویندی میں یا بابا جگ تو لہوندا او میری پیشی دا پے ملویندا میری پیشی دا پے ملویندا پے ملویندا میرا غازی جیتا جڑا کڑیاں وچ کھڑے روندا او دور دے وستیاں دیاں دی دور دے وستیاں دی نت سکھ رہا دی پیو جڑا مل دیئے پھینو بھیرا او خاتون دا دھیا سکھ دیا رہی تے وطن دیا بہوا کو بعد مدت دے مل گھر آیا آ ملیا ایک سغرا امام علی مقام نے کربلا دی تیاری فرمائیے بی بی سورہ کو خط کہنے بی بی نے عرض کیتے ہیں اپنا حضور میں کو کتی جلوہا آپ نے فرمائے ستویں دے دی علی اکبرہ سیتے کو کھلی رسی ستویں گزری ہے اٹھویں گزری ہے نامیں گزری ہے نامیں دی دی کے تھلی ہے بی بی پیک پیک سنیڑا نے دنو سنیڑا کڑا سما سماؤ کوئی نیوے ہاں کوئی نیوے ہاں سنیڑا